من لے قرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا من لے قرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا انتہائی توجہ تلجملہ گل لمکھونی نہیں گل شارٹ کرنی ہے پھر میں کیوں نہ کہہ جاواں اور پھر سونا شہر مدینہ جتھے لیٹے نبی نگینا او دے ورگا ہور کوئی نہ او دے ورگا ہور کوئی نہ اسائیں گل کہندیاں رہنا مسجد گونج جاوے سارے کیوں نہیں بول دے کہو سبحان اللہ من لے قرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا او چھڑ رسم رواج تمامی کر نبی دی قبول غلامی تین نوری وی دین سلامی پالے سنت والا گینا سارے پڑھو درود حضور اتے تے رب وچ قرآن فرما دیتا انہوں پتہ سی کئیاں نے نہیں پڑھنا تائیوں وچ نماز دے پا دیتا آپ پڑھے فرشتے بھی پڑھن سارے تے سانو پڑھن دا حکم سنا دیتا اسلام نگر دے رہنا لیو سارے خوش ہو جاؤ سانو سونے دا امتی بنا دیتا تے جڑے کہندے سی مرانگے نال تیرے آج او نویں بازیاں ہاریاں نے او جڑے ترس دے دیدنوں دن راتی آج او نویں باریاں ماریاں نے جدو خدا نے باغ وچ وال کھولے تے پنچھی اڑ گئے مار اڈاریاں نے حافظ یوسف سروری صاحب جھوٹا جے جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں نے تے پھر میں کیوں نہ کہہ جاواں سونا صدیق مدنی دا یار سونا صدیق مدنی دا یار جسے ہر جان نبی دا غم خار دنیا من گئی ہے میرے سارے یار کہہ رہے ہیں صدیقی صاحب اور جنیاں نظمہ نعتاں ضرور پڑھو لیکن ضرور پڑھنی ہے ایک دو شعر کہہ کے اجازت چاہواں بھائی عبداللہ نو رات دی ٹھنڈ لگ گئی یار اللہ پاک نو صحت عطا فرمائے کہو آمین سونا صدیق مدنی دا یار جسے ہر جان بھی دا غم خار دنیا من گئی ہے جیڑا اس دا کرے گا اظہار اسی پیارے نبی دا تابعدار دنیا من گئی ہے اے دے اتے رحمتاں دا رنگ چڑھیا اے دے اتے رحمتاں دا رنگ چڑھیا پہلے پہل کلمہ نبی دا پڑھیا پہلے پہل کلمہ نبی دا پڑھیا بنیا مدنی دی فوج دا سالار بنیا مدنی دی فوج دا سالار ہویا پیارے نبی دا تابعدار دنیا من گئی ہے سونا صدیق مدنی دا یار جسے ہر جان نبی دا غم خار دنیا من گئی ہے کلیا خدا نے تیرے والے سونیا اللہ دے حبیب نال چل سونیا کلیا خدا نے تیرے وال سونیا اللہ دے حبیب نال چل سونیا رب دے حبیب نال چل سونیا بینی پنگیاں دے منہ پھٹکار آیا رب دا نبی سچ یار دنیا من گئی ہے گل موقتی میں کہاں ذرا چھنڈ کے کہو سبحان اللہ او نانا ناجے بھی تسی ٹلے بول رہے ہو انجنا کرو جنو نبی تے نبی دے یارے غار نہ پیارے ایک رہا دوویں ہاتھ چک کے کہہ دے سبحان اللہ سونا صدیق مدنی دا یار جسے ہر جان نبی دا غم خار
دنیا من گئی ہے۔ بلا تاخیر دعوت سخن دیاں گا شیر پنجاب، شیر اہل حدیث حافظ محمد یوسف پسروری صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یہ ایگو بند کرو، کتنے وے